تے مکئی سک تے بالکل تیار ہو گئی اے۔ رنگ، جدوں مکئی سک جاوے اودوں رنگ پھکا کر جاندی اے، جدوں ایہہ کچی ہووے اودوں ایندا رنگ جیہڑا اے نا۔ مکئی دیاں چھلیاں جیہڑیاں ہن نا، توڑیاں دے وچ بھر کے بھائی ہوراں نے توڑے کھڑے کر دتے نیں۔ رنگ برنگے توڑے تہانوں نظر آ رہے نیں۔ کوئی لوگ بوریاں اٹھا کے لیا رہے نیں، کوئی ٹوکریاں۔ دھڑا دھڑ وچ کوپرے دے سٹی جاندے نیں۔ آخری ٹوکری بھائی ہوری پا رہے نیں تے پاسیاں تے سائیڈاں تے جیہڑیاں تھلے ڈگیاں ہوئیاں ہن، اوہ وی چھلیاں وچ پا رہے نیں۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے یوٹیوب چینل فیضان ولیج ولاگز 555 نوں سبسکرائب کر لو، تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ کرنے آں اج دا ولاگ شروع۔ مکئیاں دی فصل نوں ہتھ لگا ہویا ہے تے مکئیاں وڈھ کے لوکاں نے کھیت جیہڑے ہن نا، سارے خالی کر دتے نیں تے مکئیاں نوں تقریباً 10 توں 12 دھپاں جیہڑیاں ہن نا، اوہ لگ چکیاں نیں۔ وچ اک دو دن جیہڑا ہے نا، بارش دا انعکاس وی رہیا ہے، ہلکی پھلکی بارش وی ہوئی ہے تے مکئی سک تے بالکل تیار ہو گئی ہے۔ رنگ، جدوں مکئی سک جاوے اودوں رنگ پھکا کر جاندی ہے، جدوں ایہہ کچی ہووے اودوں ایندا رنگ جیہڑا ہے نا، گہرا پیلا ہوندا ہے تے ہن رنگ بالکل پھکا پیلا ہویا پیا ہے۔ تے اسی اک بھائی ہوراں نوں بلایا ہے، لیبر پوری ہے، اوہناں دے کافی سارے بندے نیں تے اوہناں کولوں اسی سیلر تے اوہ ایہہ مکئی سانوں گاہ کے دیون گے۔ دانے اک پاسے تے گانڈے تکلے جیہڑے نیں اوہ اک پاسے۔ تے آؤ چل کے تہانوں وکھانے آں بھئی ایہہ ساڈے لوک جیہڑے ہن نا، اوہ مکئی نوں کس طرح گاہندے نیں سیلر تے۔ مکئی دیاں چھلیاں جیہڑیاں ہن نا، توڑیاں دے وچ بھر کے بھائی ہوراں نے توڑے کھڑے کر دتے نیں۔ رنگ برنگے توڑے تہانوں نظر آ رہے نیں، کوئی نیلے، کوئی پیلے تے کوئی چٹے۔ توڑے ختم ہو گئے نیں۔ کچھ جیہڑیاں ہن نا، ساڈے توت دیاں لکڑی دیاں بدھیاں ہوئیاں ٹوکریاں، اوہ وی بھریاں پئیاں نیں۔ کافی ساریاں ٹوکریاں ایہہ لائن چ بھریاں پئیاں نیں تے ایہہ تھوڑی جیہی رہ گئی اے مکئی جیہڑی اے نا، بھرن والی۔ تے نال نال بھائی ہوری جیہڑا ہے نا، پانی شانی پی رہے نیں۔ تے ایہہ سیلر لے کے آ گئے نیں ٹریکٹر دے پچھے بنھ کے۔ تے اس سیلر نوں ہن ایہہ ٹریکٹر تے چلاون گے۔ تے جیہڑے آہ توڑے بھرے پئے نیں، ایہہ توڑے چا چا کے جیہڑے اوہناں دے لوک نیں سارے مزدور، اوہ وچ سٹی جاسن۔ تے ایہہ سیلر جیہڑا ہے نا، اوہ اک پاسے دانے تے اک پاسے تکلے، اوہ کس طرح کڈھدا ہے، آؤ تہانوں اسی وکھانے آں۔ ایہہ ٹریکٹر ایہہ بھائی ہوراں سٹارٹ کر لیا ہے تے اگے لے کے آ رہے نیں۔ سیلر دی مشین جیہڑی ہے نا، اوہدا پرنالا جیہڑا نا، بڑا وڈا، لما تے موٹا ہے۔ اک بھائی پراں چڑھ گیا ہے جھاڑی تے، درخت تے، تار اچی کردا پیا بجلی والی، بھئی تار ایہدے پرنالے دے نال نہ لگے، ٹپ گئے۔ تے سیلر جیہڑا نا، لے کے بھائی اگے وچ آ گیا جتھے چھلیاں بھریاں پئیاں۔ تے ایتھے ہن تھوڑی دیر نوں جیہڑا ہے نا، بس ایہہ چالو کرنا ہے بھئی کس طرح چھلیاں گاہندیاں نیں، اوہ تہانوں اسی دکھانے آں۔ سیلر دے ٹائر جیہڑے نیں، بالکل کڈھ کے تے ایہہ سٹ دتے نیں۔ ایہہ سیلر دے ٹائر اس واسطے کڈھدے نیں، جیہڑا سیلر ہے اوہ تھلے مڑ زمین دے اُتے چنگی طرح بہہ جاندا ہے، ہلدا نہیں۔ اگاں پچھاں ہلے تے مڑ اوہ جیہڑا ہے نا، صحیح طرح مکی گاہندی نہیں۔ تے پچھوں الٹا کے تے ٹریکٹر نوں تھوڑا جیہا اگے کر کے تے سیلر نوں تھلے کرسن تے اوہ بہہ جاسی۔ ٹریکٹر بھائی اس پاسے لا رہیا ہے، اس پاسے اوہدے مگر شافٹ لگنی ہے تے تکلے جیہڑے نیں اک سائیڈ تے نکلسن تے جیہڑے پاسے پرنالا ہے، دوتا ہے، اس پاسے دانے نکلنے نیں۔ تے فی الحال اک واری جیہڑا ہے نا، مشین جیہڑی ہے نا، سیلر جیہڑا ہے نا، اوہ کھلا ہویا کھڑا ہے۔ ہن تھلے اگوں دبیسن دو تن جنے رل کے تے اوہدا پیر جیہڑے ہن نا، تھلے زمین تے آ لگسن۔ ایتھے ہن سیلر جیہڑا نا، بہہ گیا ہے بالکل مکمل تھلے زمین تے۔ تے ٹریکٹر ہن سدھا کر رہیا اے، اوہدے پچھے ایہہ شافٹ لا کے تے چالو کر دیسن تے مکئی دا اک جھٹ پل لگنا۔ جھٹ پل دے وچ مکئی جیہڑی اے نا گاہی جانی اے۔ تے اس توں بعد اگے مکئی اک جگہ تے پئی اے، اوہدا وی اسی تہانوں وکھانے آں وی ایہہ کس طرح لہندے پنجاب دیاں مکئیاں 1 منٹ توں پہلے گاہے جاندے۔ کپڑا جیہڑا اے نا کافی سارا چوڑا اے، ترپال اے، تے اوہ وچ تھلے جیہڑا اے نا پا دتی نے ایہہ پرنالے دے۔ اینوں نیواں کرا دھوتے نوں۔ ہیں؟ نہ، ایہہ نیواں کرا یار، مکئی صحیح نکلدی مڑ۔ ہاں، تھوڑا نیواں کرا لا۔ اوہدے نال مڑ آسانی نال آمدی رہندی تے اس طرح اوہنوں مڑ زور نال باہر کڈھنی پونی۔ بس ٹریکٹر سٹارٹ ہوئے تے جیہڑا اے نا بھائی ہوری توڑے جلدی جلدی وچ سٹی جاسن تے اک جھٹ پل لگنا اے جیہڑا نا سیلر تے، نواں سیلر اے تے ہنے تہانوں وکھانے آں بھئی پیلا پیلا سونا نکلنا اے۔ جس طرح دا پرنالا اے نا اور اوہ دھوتا بنیا ہویا پیلے رنگ دا، سرسبز کھیت اے تے پیلے رنگ دا سونا سانوں ایہنے کڈھ کے دینا اے۔ ایہہ دو رنگ سیلر دے ہوئے ہوئے نیں بھئی سرسبز کھیت جیہڑا اے نا، مکئیاں دے رنگ جیہڑے نیں سرسبز ہوندے نیں تے پیلے رنگ دی چھلی ہوندی اے، سونے طرح بکھدی۔ بھائی جیہڑا نا آپو آپدی ڈیوٹی تے جیہڑا اے نا ہو گئے نیں۔ کچھ بھائی ٹوکریاں اٹھا رہے نیں تے کچھ جیہڑا اے نا توڑے چا رہے نیں۔ توڑے چاون والے بھائی ٹریکٹر کول شروع ہو گئے نیں تے ٹوکریاں چاون والے جتھے مکی تھوڑی جیہی پئی اے اوتھوں شروع ہو گئے نیں تے مکی جیہڑی اے نا گاہنی شروع ہوئے۔ اک بھائی اتے کھڑا ہو گیا اے مشین دے اتے، اوہ ٹوکریاں وچ پائی جاسی پھد پھد کے، توڑے وی پھد پھد کے۔ تے ٹریکٹر والا ڈرائیور جیہڑا اے نا ٹریکٹر تے آ گیا اے تے گیئر لا دتا اے تے ریس دے دتی تے سیلر شروع ہو گیا اے، چلنا شروع ہو گیا اے تے مکی جیہڑی اے نا پرنالے لوں ڈگنی شروع ہو گئی اے۔ سونا ڈگنا شروع ہو گیا اے تے چھلیاں جیہڑیاں ہن نا بھائی ٹوکرے والے تھلے ساریاں گرا دتیاں نیں تے اک ادھا منٹ وی ہالی نہیں ہویا تے کتنا کہ مکئی جیہڑی اے نا باہر نکل آئی اے۔ ایسے کر کے جیہڑا اے نا بھائی مکئی دیاں چھلیاں جیہڑیاں ہن نا جلدی توں جلدی پا رہے نیں۔ کوئی چھلیاں پائی جاسن ٹوکریاں وچ تے باقی دے کچھ لوک جیہڑا اے نا توڑے سٹی جاسن۔ تے راوی بریڈ دیاں مجھیں بھائی ہوری نوا پیوا کے تے نہر تے لے کے جا رہے نیں۔ ایہہ اسی تہانوں وکھا رہے ہاں لہندے پنجاب راوی تے سدا بہار مکئی جیہڑی اے نا، اوہدی کاشت کر کے 3 مہینیاں چ تیار ہو جاندی اے۔ 3 مہینے مکمل ہو گئے نیں تے ہن اوہدی گہائی the time آ گیا اے، سک کے رنڈک ہو گئی اے تے ہن سیلر تے گاہندے پئے نیں تے ایہہ سونا نکلدا پیا اے تے تھوڑی دیر نوں جیہڑا نا نوٹ ای نوٹ ہو جانے نیں، نوٹاں نال جیباں فل ہو جانیاں نیں۔ تے بھائی ہوری کافی محنتی لوک نیں، ایہناں دی ٹیم جیہڑی اے نا تقریباً 10-12 بندے ہن، 10-12 بندیاں تے ایہناں دی ٹیم اے تے ایہہ جلدی نال جیہڑا اے نا آپدی گہائی دا کم جیہڑا نا کردے پئے نیں۔ ایہہ تسی ویہندے پئے نیں بھئی کس طرح لہندے پنجاب دی مکئی دی گہائی کس طرح ہوندی اے۔ فراز فیضان تے محمد ایان آپ دا ولاگ بنا رہے نیں۔ اوہناں دے چینل دا ناں ہے فتیانہ منڈا۔ تھوڑی دیر نوں بس ایہہ تقریباً 10 توں 15 منٹ ہور باقی چلنا ہے ادھر، تے مکئی جیہڑی نا اگاں اک ٹب لگ جانا۔ جدوں ایہہ ایتھوں جا ٹب دا سارا ٹب آ جانا ہے، اوتھوں پتہ لگنا ہے بھئی کنے 100 من ہوندی ہے۔ اندازہ اساں لانا ہے تے فیر تولن والے ایہہ بھائی وپاری جیہڑے ہن نا، تھوڑی دیر نوں ٹرالا لے کے آ جاسن تے اوہ تولنی شروع کر دیسن۔ کنڈے وٹے تے تول کے بوریاں رکھی جاسن۔ تے تھوڑی دیر ہوئی ہے مشین چلی نوں، تے ماشاءاللہ، ماشاءاللہ، کافی سارا ڈھیر جیہڑا نا لگ گیا ہے۔ اللہ ذات پاک برکت پاوے میرے بھائی دی فصل وچ۔ ایہہ میرے وڈے بھائی خضر حسین نے مکی جیہڑی ہے نا، اوہ گڈی ہوئی آہی تے 3 مہینے چ پک کے تیار ہو گئی ہے تے ہن گہوائی دا وقت آ گیا ہے تے بھائی ہوری گاہ رہے نیں۔ اک منٹ بند کریں آپ۔ ایہہ بھائی ہوراں نے کچھ تھوڑی دیر جیہڑا ہے نا ٹریکٹر بند کر دتا ہے۔ تے سیلر ماشاءاللہ 2025 دا نواں لیا ایہنے، 4 لکھ روپے قیمت ہے۔ ساڈے اپنے لہندے پنجاب ضلع اوکاڑہ دا ایہہ مشہور سیلر ہے۔ تے 15 فٹ لمبائی ہے ایہہ پرنالے دی۔ کیوں جو اچے ٹرک ڈالے اوہناں دے وچ آسانی نال ایہہ مکئی جیہڑی نا اسی گاہ کے پا سکنے آں۔ تے ماشاءاللہ کافی سارا ڈھیر لگ گیا سونے دا۔ سونا ہک پاسے تے اوہدا جیہڑا ہے نا کچرا ہک پاسے، تکلا ہک پاسے آ گیا ہے تے مکی جیہڑی نا ہک پاسے آ گئی ہے۔ تے تھوڑی جیہی رہ گئی ہے آ چنڈ دے وچ۔ بھائی ہوری کچھ ٹوکریاں بھر کے بیٹھے نیں تے کچھ توڑے وی بھر رہے نیں تے نال نال پانی پی رہے نیں، کیوں جو گرمی دا موسم ہے تے گرمی بڑی سخت ہے۔ تے ایہہ تھوڑی جیہی رہ گئی، ایہدے اتے پھک جیہی آئی پئی ہے، نظر نہیں آ رہی، اتے کجی گئی، رتی رتی گلابی گلابی تہانوں نظر آ رہی۔ تے تھوڑی دیر نوں ایہہ ساری مکی جیہڑی ہے نا گہی جانی ہے۔ تکلے دا جیہڑا کچرا ہے نا، اوہ اک سائیڈ تے آیا پیا ہے، تکلا اک سائیڈ تے تے مکی اک سائیڈ تے۔ اس مشین دے ایہہ تن کم نیں، جدوں ایہہ چلدی سٹارٹ ہوندی ہے تے ٹریکٹر تے تن کم کر وکھاندی ہے تے جھٹ پل دے وچ مکئی جیہڑی ہے نا گاہ کے اوہنے ڈھیر لا دتا۔ ہیں؟ 1 گھنٹے چ ڈرائیور صاحب آکھ رہے نیں بھئی 1 گھنٹے دے وچ سکی مکئی 400 من۔ ماشاءاللہ ٹریکٹر تھوڑی تھوڑی ریس تے چلدا ہے تے سیلر کڈھ کے 400 من ہی رکھ دیندا ہے۔ ویکھ لو، وچ کوئی تکلا نہیں، کوئی کچرا نہیں، مشین دی صفائی بڑی ہے ماشاءاللہ۔ تے تھوڑی دیر نوں پچھلیاں جیہڑیاں ٹوکریاں ہن تے توڑے، اوہ وی گاہ کے تے اسی تہانوں وکھانے آں بھئی مکمل ولاگ بنا کے۔ اگر تہانوں اج دا مکئی دی گہوائی دا ولاگ ساڈا لہندے پنجاب دا چنگا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ یوٹیوب چینل فیضان ولیج ولاگز 555 تے میرے بیٹے محمد ایان the channel ہے فتیانہ منڈا۔ ایہنوں لائک تے سبسکرائب ضرور کرنا ہے، اگے دوستاں شیئر وی کرنا ہے۔ ایسے طرح تسی ساڈے نال جڑے رہنا تے اسی تہاڈے نال، اسی آپدے لہندے پنجاب دی پوری ثقافت تہانوں وکھاندے رہواں گے تے مختلف تھاواں تے مختلف جگہ تے اسی تہاڈے نال ملدے رہواں گے۔ سیلر دوبارہ جیہڑا نا چالو ہو گیا ہے تے محمد ایان پانی پی رہیا ہے، بڑی دوروں پانی لیندا ایسو۔ تے مکئی جیہڑی ہے نا فیر گاہنی شروع کر دتی نے۔ کوئی لوگ بوریاں اٹھا کے لیا رہے نیں، کوئی ٹوکریاں دھڑا دھڑ وچ کوپرے دے سٹی جاندے نیں۔ تے ودھ توں ودھ 4 توں 5 منٹ ہور لگنے نیں۔ مکئی جیہڑی ہے نا 1.5 کلے دی، تقریباً 150 من، 100 من کلہ ایتھے آرام نال نکل جاندی ہے اوسط۔ تقریباً 150 من ایہہ ہو جانی ہے، 1.5 کلے دی مکئی ہے۔ آخری ٹوکری بھائی ہوری پا رہے نیں تے پاسیاں تے سائیڈاں تے جیہڑیاں تھلے ڈگی ہوئیاں ہن، اوہ وی چھلیاں وچ پا رہے نیں۔ 5 توں 6 منٹ لگے نیں۔ اوہ چنڈ والی جیہڑی مکئی پئی آہی، اوہ گہہ گئی اے تے ٹوکریاں لے کے تے توڑے لے کے بھائی ہوری اگے ہن جا رہے نیں میرے بھتیجے دی مکی گاہون۔ جی، 1.5 کلے دی مکئی جیہڑی ہے نا، اللہ ذات پاک برکت پاوے، انشاءاللہ 150 من تے پوری ہے جی، تھوڑی نہیں تاں۔ تے مکئی جیہڑی نا گہوائی ایتھے مکمل ہو گئی ہے۔ سیلر جیہڑا نا بھائی ایتھوں پٹ کے تے اگاں لے کے جاؤ نے۔ تے اج دا ولاگ جیہڑا ہے نا تہاڈی خدمت وچ بھیجیا ہے۔ اگر اج دا ولاگ تہانوں چنگا لگے تاں سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔